دے دور چ گجرات ایک ڈاکو گزریا، او دا نام سی گامو ڈاکو، بڑا مشہور ڈاکو سی۔ انہیں ایک دن راول پنڈی بازار چ گزردیا ویکھیا تے پیر مہر علی شاہ صاحب دے چہرے دی زیارت ہو گئی تے انہیں ویکھیا سید بھی ہے، ولی بھی ہے، عالم بھی ہے، سونا بھی ہے تے ہووے نا تے کسے بابے دا مرید سیانے کہندے نے ہو ہی جانا چاہیے، مرید ہی ہو جا۔ جا کے گولڑا شریف پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی مینوں مرید نہیں بنا لیندے؟ آپ نے اودے چہرے وال ویکھ کے فرمایا تیرا نام کدرے گامو تے نہیں؟ کہندا جی شاہ جی میرا نام گامو ہے۔ آپ نے فرمایا گامو ایک گل یاد رکھی، جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندا ہی۔ انہیں ہاتھ چھڑا لیا، کہنے لگا بابا جی یہ نماز آکھو گے پڑھاں گا، روزہ آکھو گے رکھاں گا، حج بھی کراواں گا تے زکات بھی دے دیواں گا، چوری میں نہیں جے چھڑنی، کیونکہ عادتاں پئیاں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مدیاں۔ جنہاں نوں عادت پئی ہوئے تساں ویکھیا کدے انہاں محفل تو واپس جاندیاں جُتی کدے اپنی نہیں پائی، جنہاں نوں عادتاں پئیاں ہون او مسجد دیاں کی واش روم دیاں ٹوٹیاں بھی کھول کے لے جاندے نے، ہے نا، عادتاں پئیاں جاندیاں نہیں۔ انڈیا دا شہر رامپور، اتھے کلہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ، مسجد بنوا دے تے شام نو مزدورہ جدو مسجد بنا کے پیسے تے مزدوری لے منانا نا تے آپ نے اپنے مسلح تھلے پیسے دے جانے۔ وہ ایک مزدور نے خیال کیتا کہ لگتا بابے مسلح تھلے کوئی خزانہ ہی دفن کیتا ہے، عشاء دی نماز پڑھ کے سارے چلے گئے تے اس مزدور نے آ کے مسلح اٹھایا تے زمین کھودنی شروع کر دیتی، ساری رات کھود دریا، پانی نکل آیا پر خزانہ نہ نکلیا۔ ادھر فجری ویلے دی اذان ہو گئی، انہیں زمین برابر کی مسلح بچھاتے چلا گیا۔ اگلے دن مزدور مزدوری کر کے پھر مزدوری لین آئے تے حضرت سید عبداللہ قادری پھر مسلح تھلے پیسے دے جاون۔ او مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی۔ وہ کہنے لگا بابا جی دہاڑی میں سنگل لگائیے پیسے ڈبل دے رہے ہو؟ فرمایا تو رات بھی تے لاندا رہیا نا، تو عادتاں پئیاں جاندیاں نہیں۔ پر جدو ساڈے بابے عادتاں ٹھیک کرن تے آون، اے شرک پور دا تاجدار اے تو لاہور تو نکلو نا ہن جڑا والے روڈ تے اتھے ایک بہت بڑا نقش بندی سلسلے دا آستانہ حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ، میاں شیر ربانی رحمت اللہ علیہ۔ اثر دی نماز پڑھ کے تھے آپ مسلح تے بیٹھے تھے، آپ دا مرید اپنا پتر لے کے آیا، کہنے لگا حضرت میرا پتر ہے تے حافظ قرآن ہے، نا دا فتح محمد ہے، حضور نماز نہیں پڑھ دا انہوں سمجھاؤ۔ میاں شیر ربانی فرمان لگے پتر فتح محمد نماز کیوں نہیں پڑھ دا؟ کہنے لگا بابا جی میرا نماز دل نہیں لگتا۔ آپ نے اس طرح کر کے اپنی شہادت دی انگلی دل تے رکھی تے فرماتے نے جا دل لگیا کرے گا، جا دل لگیا کرے گا۔ پھر انج لگیا انج لگیا انج لگیا، اثر دی نیت کر کے کھلوندا مغرب ہو جاندی ہے، عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے۔ تو ساڈے بابے موڑن تے آؤ شاہ جی ایک بابا پتر لے کے آیا پھر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ کو، کہنے لگا بابا جی ایک گناہ کردہ منع نہیں ہوتا، ایک سکھنی نو ملن جاندہ انہوں منع کرو۔ آپ نے انہوں ایک دن منع کیتا، اگلے دن پھر آگیا، کہنے لگا حضور رات انہوں پھر ملن گیا سی۔ آپ نے دوسرے دن سمجھایا، تیسرے دن سمجھایا، چوتھے دن پھر آگیا، کہنے لگا حضور منع نہیں ہوتا۔ پھر جماعت علی شاہ صاحب جلال چاہ کے فرماتے ہیں پتر او تو گناہ تو منع کیوں نہیں ہوتا؟ کہنے لگا حضور میرے کو چھوٹدا نہیں۔ آپ غصے سے اٹھ کے کھڑے ہو گئے تے فرمایا آج تو بعد میں تو گناہ کر کے بکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے مانگا۔ تو ساڈے بابے موڑن تے گاموں چور نے بھی ڈاکو نے آکھیا بابا جی میں ڈاکے مارنے تے چوری نہیں جے چھڑنی۔ پیر مہر علی شاہ نے فرمایا تیری شرط ہے؟ کہنے لگا شرط ہے۔ فرمایا پھر ایک شرط میری بھی آ تے تسی سبحان اللہ کر جا کے بولیا۔ انہیں آکھیا بابا جی وہ کیڑی؟ فرمایا گاموں جم جم چوریاں کر پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردا ہوں میں تینوں کدھر گولڑے والا پیر نہ ویکھدا ہوگا، میرے سامنے چوری نہ کری تو میں قیامت نو شرمندہ نہ کری۔ انہوں خیال آیا کہ بابا جی فرما رہے نے گولڑے چوریاں نہیں کرنیاں تے باہر۔ انہیں آکھیا منظور ہے۔ بابا جی نے کلمہ پڑھایا، بیعت کیتا، توبہ کروائی تے جدو گاموں ٹریا تے پیر مہر علی شاہ فرمان لگے گاموں شرط یاد رکھی۔ کہنے لگا شاہ جی بڑی یاد ہے۔ نوجوانوں کا منہ ٹریا ٹریا جڑ ویلے گجرات پہنچیا، ادھی رات دا ویلا ہو گیا، عادتاں پئیاں جاندیاں نہیں۔ ادھی رات ویلے گام ایک مکان چ بڑیا چوری پیا کردا ہے، چوری کر کے سامان چکن لگا، کہندا میں ویکھ کے حیران رہ گیا، اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے۔ سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا، نہیں ویکھیا۔ تھوڑی دور گیا دوسرے گھر چ بڑیا چوری پیا کردا ہے،
چوری کر کے سامان چکے باہر نکلن لگا دروازہ کھولنے لگا پیر میر علی شاہ نے دامن پکڑ لیا پکڑ کے فرمان لگے کاموں حیا کر ایتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا ایتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا وا پتہ لگیا مرشد او ہوندا ہے جڑا ہر ویلے مرید سر تے رہے تے لے چلنا پھر میاں محمد بخش دے دربار تے عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے نے مالی باغ دی بھائی مالی باغ دی راکھی کردا پھل کچے ہون یا پکے پیر مریداں تے سر تے رہندے بھائی پیر مریداں تے سر تے رہندے اے پیر مریداں تے سر تے رہندے اے پیر مریداں تے سر تے رہندے بھائی پیر مریداں تے سر تے رہندے پیر مریداں تے سر تے رہندے ان جدوں ہون جے سچے شاہ جی آجڑی پہ بکریاں چارے تے ڈیگر دا ویلا ہویا نا ڈیگر دا ویلا تے ایک بکری اجڑ جو بچھڑ گئی تے کماس آن والے ہو جیڑی بکری اجڑوں بچھڑی او بگیاڑاں جو گئی او بکری اجڑ جو بچھڑ گئی تے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈردی ڈردی دور چلی گئی تے بگیاڑ بھی پیچھے کیا کرے اچانک بکری نے نا ایک اونچی چوٹی تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی تے بکری دلدل چ پھنس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری تے او بھی دلدل چ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈب کے ماں بھی مر چلے ہیں تے ڈب کے تو بھی مر چلی ہیں میں رونا تو کیوں ہسنی ہے تے بکری کہنے لگی او سورج وال ویکھ بگیاڑ سورج وال ویکھ کے کہنے لگا سورج پہ ڈب دے تے شام پہ ہوندی ہے تے اندھیرا چھا جاون لگا تے ڈب کے دوواں مر جانا ہے تے میں رونا تے ادے چ ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی وے تھوڑی دیر بعد شاماں ہو جانیاں نے تھوڑی دیر دے بعد شاماں ہو جانیاں دے راہ چھا جانا ہے میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑی چ جا کے بکریاں گننیاں نے